الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين ٹھیک ہے چھیڑو نہیں اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي افوض امري الى الله ان اللہ بصیر بالعباد اللهم صل على محمد و آل محمد صلوات قبولیت عبادت واسطے صلوات جو آزاد لے کے آئے ہو بسم اللہ اپنی اپنی دعائیں دی قبولیت واسطے صلوات بانی مجلس حاجی غلام مرتضیٰ صاحب دے والد محترم محمد خان مرحوم دے درجات دی بلندی واسطے صلوات فل مومنین مومنات مرحومین واسطے شہدائے ملت جعفریہ دے درجات دی بلندی واسطے اور اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے صلوات صلی اللہ علیہ وسلم ادی مرحب حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا امام ولی اصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات ایک تھوڑی جی بسم اللہ کراں ہادی برحق حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا امام ولی اصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے سارے سونی صلوات ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ہو اقرب الی من حبل الورید اللہم نور قلوبنا السلام و سلام و
ਫਜ਼ੀਲਤਾਂ ਹਰ ਦਫ਼ਾ ਪੜ੍ਹਨੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਜੋ ਇਹ ਉਹ ਪਾਕੀਜ਼ਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਜਿਹੜੇ ਮੋਮਿਨ ਦੇ ਹਾਂ ਨੂੰ ਠਹਿਰੇ ਅਤੇ ਅਕੀਦੇ ਦੀ ਮਜ਼ਬੂਤੀ ਦਾ ਬਾਇਸ ਬਣਦੇ ਨੇ। ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੜੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ ਹੋਵੇ ਇਸ਼ਕ ਅਲੀ ਰੱਖਣ ਵਾਲੇ ਨੂੰ ਸਮਝ ਆਵੈਂਦੀ ਹੈ। ਇਹ ਅਰਬੀ ਦੇ ਚੰਦ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮਦਹਤ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਹਦੀਆ ਕਰੇ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਤਾਂ ਦੁਆ ਕਰ ਛੁੜਾਏ ਅੱਲਾ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਤੁਹਾਨੂੰ ਸਿਹਤ ਦੇਵੇ ਯਾ ਅਲੀ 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 ਯਾ ਅਲੀ
بیماری نہ دی صحت واسطے بھی بیماری دے خاتمے واسطے اور شفا یابی واسطے صلوات. ایک قصیدہ خیبر دا پڑھدا اللہ گواہ ہے جلے سیدہ دے درمیان پڑھدا ہاں ڈھیر تھر ویندے جو 39 دیاں دے بعد جلے سارے دے سارے لشکر دی شوگر خراب ہو گئی اس ویلے اللہ فرمائے میرا حبیب انعام چھوڑ علی صاحب حیدری یا علی یا علی یا علی دعا ہے پاک امیر دا صدقہ غدیر تے مباہلے دا صدقہ آمن آلے محرم الحرام دیاں قربانیاں دا صدقہ ہر مومن دے دل دی دعا قبول فرمائے قدم بقدم اجر عظیم عطا فرمائے مرد و مستورات دی دل دی تختی تے لکھی ہوئیں دعائیں میں اللہ قبول فرمائے جڑے ٹر آئے ہو قدم بقدم اجر عظیم عطا فرمائے بانی مجلس سے گھر خیر و برکت فرمائے حاجی غلام مرتضی صاحب دے والد محترم محمد خان مرحوم ابن غلام حسین دی مغفرت فرمائے کریم اللہ اے ہر گھر تو کوئی نہ کوئی ٹرا ہوئے تیرا مہمان ہے اے امام حسین دے گھر بہ کے دعا پہ مغدن کریم اللہ انہاں دے گناہ معاف فرما انہاں دی مغفرت فرما انہاں دے درجات بلند فرما کل مومنین دی مغفرت فرما کل مومنات دی مغفرت فرما آمن والے ایام محرم وچ مومنین دے جان اور ایماندار تحفظ فرما میرا اللہ تو کریم تے قادر ہے اللہ کل شئے قدیر ہے تیری ذات ہر شے تے اختیار رکھ دی میرا اللہ اے دلاں تے بھی تو قابض ہے انہاں دلاں چو جتھاں بھی مومن راندن بغض کینہ ختم فرما محبت دوستی عزت احترام پیدا فرما مل کے ولایت علی دے رشتے نال ایویں رہن دی توفیق دے جویں بھرا بھراواں دے رلے رہ دے میرا اللہ امام عادل علیہ السلام دے ظہور سعدی فرما قبولیت دعا واسطے صلوات اللہم صلی علی محمد و آل محمد. تعریف ہے اس لائق تعریف ذات واسطے جو لا شریک بھی ہے بے مثال بھی ہے لا مکان بھی ہے موجود بھی ہے نظر تو اوجل ہے دیکھن والا دیکھ نہیں سکدا سمجھن والا سمجھ ویندا ہے جو جڑا نظام چلدا پے چلاون والا کوئی ہے اوندیاں نشانیاں اوندی پہچان ہے اوندے کائنات دے نظام اس دا تعارف ہے وقت اس تو وقت دی رات تو بھی پہچانا ویندا ہے اپنی نعمتاں تو بھی پہچانا ویندا ہے اپنی عنایتاں تو ہی پہچانا ویندا ہے تے ول فرمایا کن تو کنزن مخفیاں میں جو چھپویا خزانہ ہم میں ارادہ کیتے جو میری پہچان ہوئے میں نور مصطفیٰ نو بڑھائے نور مصطفیٰ دنیا والو جڑا ظاہر ایک محمد نظر آندے حقیقت دے وچ ایک نہیں وہ 14 محمد ہے پہلا بھی محمد مصطفیٰ آخری بھی محمد مہدی درمیان والا محمد باقر یہ 14 دے 14 محمد ہیں خبردار علم انہاں دے تو دور نہیں عصمت دا مظہر اے ہیں پاکیزگیاں انہاں دے گھر دا راج ہیں
کائنات دی کوئی شے انہاں دے علم تو باہر کوئی نہیں، زمین تے حجت خدا ہیں، بے شک دی ابھارن والا خدا ہے، لیکن جے تائیں زمین تے حجت دا قطب نہ ہوئے اللہ دین نو ابھرن دی اجازت ہی نہیں دے گا۔ زمین چو رزق پھٹاون والا خدا ہے، توجہ ہے نا، زمین چوں رزق پھٹ دے نا، رزق پھٹاون والا خدا ہے۔ اللہ زمین نو اپنے حکم نہیں دے دا جے تائیں دے سینے تے حجت خدا دا قدم نہ ہوئے۔ دی لاندا پے حجت خدا کھڑے، دی ابھرتا پے حجت خدا دی برکت، سبزیاں پھٹدیاں پئیں حجت خدا دی برکت، پانی اتو آندا پے رحمت بن کے حجت خدا دی برکت ہے۔ کائنات غرق ہون تو اگر بچی ہوئیے اس دی حکا بچائے جو ایندے سینے تے نرجس دے چن مہدی زمان دے قدم موجود ہے۔ نرجس کا چند، مہدی زمن، فرزند حسن عسکری، فرزند زہرا، فرزند مصطفیٰ، فرزند مرتضی، جیندے سر تے محمد دی پگ ہے، توجہ فرمائے سو، جیندے سر تے مصطفیٰ دی پگ ہے، جیندہ اوڈا اپنے دادے علی دی ولایت ہے۔ گل سمجھو، نال نال چلو نا، رکھی ہوئی اس نام محمد دی، اوڈا ہے داد علی دی ولایت والا۔ آج اینے کیوں نہ تھا جڑا اذان چاہتا ہے اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ، آج اس علی ولی اللہ تو مراد امام زمان ہے، زمان دا علی ہے، بسم اللہ کر رہا ہے، اس علی ولی اللہ تو مراد حجت خدا ہے، علی دا بچڑا، علی دی ولایت دا وارث، زمانے تے ولی اللہ، اگر زمانے تے علی دی ولایت دا انکار کر اللہ عبادت چاہ کے منہ تے مرے دے، اگر بارویں دی ولایت دا انکار کرے تا اللہ معاشرہ لے دی جہنمیاں جو شمار کرے دے۔ مہدی برحق، زمانے دا علی بھی مہدی، زمانے دا محمد بھی ہے، زمانے دا حسین بھی ہے۔ مقصد سمجھو، شیعان حیدر کرار، شیعت وسعت ذہن دا نام ہے، شیعت وسعت قلب دا نام ہے، کند ذہن شیعہ آل محمد نو چنگے نہیں لگ دے، تھوڑی جی گل ذہن تے رکھیا ہے، کند ذہن، کند ذہن کون ہوندا ہے؟ جس رو پتہ ہی نہ ہوئے میں شیعہ کیوں ہاں، ایسے بھی اللہ دے ولی ودے نا، جنہیں پتہ ہی نہیں میں شیعہ ہاں تے کیوں ہاں۔ کند ذہن، تنگ نظر بھی شیعہ نہیں ہوتا جڑا اپنے علاوہ کہنو برداشت ہی نہ کرے، تنگ نظری آ گئی ہے او جوانو، توجہ نال، ویڈیو دے ذریعے پوری دنیا چ میرا پیغام وہدا پیا ہے، تنگ نظر کس نو آ دین جڑا اپنے علاوہ دوجے نو سہی میں دا برداشت نہ کرے، مسلے تے کھڑا ہے، کوئی نواں بھلا ہویا بندہ آ گیا ہے، اوندے والے پاس انج ویکھسی جیویں گناہ کبیرہ کر بیٹھا ہے، ایویں ہے نا، آوا جان قبلہ شرازی صاحب تسا ڈٹھا ہو سی جو خشک متقی نوے آمڑ آلے نو ایویں دے دین جیویں نوے آمڑ آلا کوئی گناہ کر بیٹھے، کئی تا چپ رہے وین دین تے کئی بول پن و مورا تو ہی تو کی گھنڈن آیا وے، ایویں نہیں آدے، تنگ نظر شیعہ پسند نہیں۔ اچھا دو جی مثال دینا، ماتمی دوان ماتمی حلقے تے ماتم کرے دا پے تے کوئی عشق حسین دے وچ ڈبا ہویا جس نو اور ترتیب نہیں آندی، جس دا او نظم و ضبط نہیں، اگر حلقے جا کے کھڑ ویندے تے ماتمی او نہیں جڑا تنگ نظری کر کے باہر کڈ چھوڑے۔ جی تنگ نظری آندے پین محرم دے دی، اندھا ہاتھ نہ رلدا ہوئے
عشق حسین جو رکھدا ہے ہو سکدا ہے تیری اس ترتیب نالو حسین نو اس دی بے ترتیبی ڈھیر پسند ہو گئے تنگ نظر سی تنگ نظر شیا آل محمد نو پسند نہیں تنگ نظر اور مثال چڑے وا محفل اچ بیٹھے کہندی عزت احترام تھیندا پے لوگ اس دی طرف متوجہ ہیں اپنے آپ دے وچ حسد دے کتنا مبتلا ہو جائے اس دی عزت ویکھ کے حسد دی بھا وچ بلنا شروع کر دے وے اے صرف حسد دی بھا نہیں بلدی پئی ہولے ہولے بدن چوں ولایت علی نکلدی پئی ہے ولایت علی نکلدی پئی ہے جی اس عزادار دا ماتم قبول نہیں جڑا دوجے نو ہلکے چ قبول نہ کرے اس نمازی دی نماز قبول نہیں جڑا صف دے وچ دوجے نمازی نو قبول نہ کرے اگا ٹورا اس ماتمی دا ماتم قبول نہیں جڑا نماز دا منکر ہوئے اور نمازی نمازی نہیں جڑا ماتم دے خلاف ہوئے گل سمجھ آتی پی ہے پچھلے نو بھی سمجھ آتی پی ہے نہیں کوئی نہیں سمجھ آتی پی میں کیا کیا ہے کہ میں توجہ نال میرے جملے آ جاؤں نا او ماتمی امام حسین نو چنگا نہیں لگتا جڑا منکر نماز ہوئے او نمازی اللہ نو چنگا نہیں لگتا جڑا حسین دے ماتم دا دشمن ہوئے کام تے سیدھا نہیں ہو گیا جڑی تساں ونڈا بنائی ودے ہو ایک کی ونڈا ہے خیال کار بلکہ میں آدھا ہونا شیعہ تیرا دشمن بہت کمینہ ہے اندے تے نظر رکھ تیری اس وقت دی طاقت ہے تیرا اتفاق تیری غدیر بھی تیرا اتفاق ہے تیری کربلا بھی تیرا اتفاق ہے کوئی ہے میرے لفظ سمجھن والا اگر ولایت علی رکھ دے تا اس دا ترجمہ بھی کٹھے ہو بڑے اگر کربلا نال محبت کرے نا ان دا ترجمہ بھی کٹھے ہو بڑے تسا کے کرے دے پے ہو اللہ پکی والے نو بد نظراں تو محفوظ رکھے میں ویدا پیا پاکستان شیعاں دیا مسیتاں ہی وکھریاں پہ ہونیاں وکھریاں وکھریاں مسیتاں اتھو تائی نہیں بیڑی بڈی اگا پورے دا پورا بیڑا بڑ گیا ہے ایک ماتمی ہلکے والا دوجے نو قبول ہی نہیں کرے نا جیندہ جیڑا ہلکا ہے اور دوجے نو اخان تے ماتم ہی نہیں کرے نا وہ مویا کیوں کھڑے ماتم کیوں نہیں کرے نا وہ میڈا ہلکا نہیں ہے کہ بیڈا ہلکا ہے وہ مکالا مالا ہلکے دا ماتم نہیں حسین دا ماتم کیا تھی گیا تو آپ کو کیوں اپنا آپ ونڈیں دے پہ ہو اے محرم آمنا لتا اوکھے جملے آدھا پیا ونڈ نہیں اپنے آپ نو جڑا کمیز پا کے کرے دا پہ ہو بھی ماتم توجہ فرما باز مراجے دے نزدیک جڑا سنگلی تے زنجیر دا ماتم کرے دا پہ ہو بھی ماتم مخالفت نہ کر قد غن نہ لگا توہین نہ کر جو زنجیر دا کیوں کرے دا پے جو قمیض پاک کے کیوں کرے دا پے خیال کر حکمے تے نگاہ نہ رکھ کربلا تے نگاہ رکھ اللہ دی رضا حاصل کر جی کی ہو گیا تم کیوں امت تقسیم ہو گئی ہے میں حیران ہوں اس ویلے جس ویلے چھوٹے ذہن دے لوگ عبادات دے عنوان دے نال لے کے اپنی اپنے اپنے آپ نو وڈا پیش کرن دی کوشش کریں دے توجہ میں کیا آکھیا چھوٹے لوگ عبادت دی آڑ لے کے بابا جی اپنے آپ نو وڈا کرن دی کوشش کریں دے میں پاکستان دے جملہ سندا وتا لوگ آدے پے مجلس روک کے نماز پڑھنا
اس کی عزاداری کی توہین ہے. تو میں آخا نا اللہ پکی والا سلامت رکھے. دعا پہلے منگیے, تھوڑی گل نہیں, میں پاکستان کی گل پہ کرے. اور چھوٹے قد والے لوگ بڑے بننے کی کوشش کریں نے. خیال کر حسین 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 دی کربلا دی یاد ہے عزاداری. عزاداری کی ہے بھائی جان جوانو, عزاداری دی تعریف کی ہے؟ او جڑے پر بیٹھے ہو بھائی, میں پوری گڈی دا سفر کر کے آنا پو سی. اگر تسا میرے نیڑے آون جو تے میرا ہاں ٹھرے نیڑے, تو میں تہاڈی زیارت بھی کر لواں. او پچھلے آؤ نا ذرا اگا میرے قریب آؤ. او چھو پوری بزرگ بزرگ بیٹھے رہا انہاں دی خیر ہے. اے ماشاءاللہ جڑے آجو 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 کہ شاباش. دیواراں دی ٹیکاں تے کیوں لائی ہوئی ہیں؟ خیال کرو جوانی دی توہین نہ کرو. آؤ کٹھے ماشاءاللہ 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 رل کے بہت دشمن دے سینے تے بھا بلے. عزاداری کیا ہے جوانو؟ یاد کربلا, ماتم دی شکل یاد کربلا ہوئے تو عزاداری, مجلس دی شکل یاد کربلا ہے تو عزاداری. توجہ فرمانا. نوئے دی شکل یاد کربلا ہے تو عزاداری. جلوس شبیہ دی شبیہ ذوالجناح دی شکل دے وچ اگر یاد کربلا ہے تو عزاداری. جلوس جھولے شہزادے دے نال دے نال اگر ایک کربلا دی یاد آوے تا اے عزاداری. عزاداری نو محدود نہ کر, عزاداری لا محدود ہے. میں آدا ہونا ہر او کام جس نو یاد کر کے جس نو کرن دے بعد کربلا دی یاد آ جائے او کام عزاداری حسین ہے. تو کام عزاداری حسین ہے. پھر پھوٹ کیوں پہنے, نکھیڑے کیوں پہنے, اپنی مرضیاں کیوں کرے نے, یہ نماز سے ماتم نو آپس دے وچ یہ بکھے لڑائی کیوں پوے نے؟ نماز سے ماتم دی کوئی لڑائی بندی ہے؟ میں ماتمیاں تے او نمازی ہے. او خیال کر, کیا تو سمجھ رہے جی ماتم حسین نو پسند ہے نماز پسند کوئی نہیں؟ کسی کو ہے دلیل؟ یا جڑا بندہ آتا ہے جو میں نمازی ہے میں ماتم دی لوڑ نہیں, حسین نو نماز پسند ہے, کیا حسین دی بہن نو عزاداری پسند نہیں؟ کربلا میں پہلے بھی آ چکا ہوں, چونکہ محرم الحرام قریب ہے بہت قیمتی جملہ ڈھونڈنے لگا. کربلا کیا ہے؟ عاشور. کربلا جگہ کا نام ہے, لیکن جس ویلے کربلا کا لفظ بولا ویندا ہے اس تو مراد یوم عاشور ہے. ایویں نا بابا؟ او قدیمی عزادار سینکڑا سال تو نہیں ہزاراں سال تو جدن دے سید ہیں تدن تو عزادار ہیں. غیر سید معذرت دے نال سادات دی گل پہ کرے نا, سید جدن تو ہے جمدا عزادار ہے, بابے ڈاڈے تو عزادار ہے جدن تو, او بابے ڈاڈے عزادار ہے. مثلا نقوی سادات مولا امام علی نقی آپ عزادار, مولا محمد تقی خود عزادار آئین, یعنی عزادار امام دیاں عزادار اولاداں. ایویں گل سمجھ آ رہی ہے؟ پھر واپس وینا آشورا دڑی اس نو آدن کربلا, اس دی یاد مناون دا نام ہے عزاداری حسین. آشور شروع کتوں ہوندا ہے؟ او بسم اللہ کرام, مولا تیری زندگی صحت کرے. آزان علی اکبر دے آغاز دا نام ہے روز عاشور. پرانے عزادار دا محرم صبح سویرے آزان علی اکبر سن کے حسین دی شہادت شروع کر دے دین, غم مناون دا آغاز کر دے دین. اگلا سوال پوچھ سکنا آشور دا اختتام کیا ہے؟ سجدے جو حسین رہ گئے ضربا چل دیا رہی سن دے رہے نے بسم اللہ کرو. آغاز ہے آزان علی اکبر, آشور دا اختتام ہے سجدہ حسین. او ویران, او میرا ماتمی بھائی, او میرا جان جگر,
اور میرے بادشاہ حسین دا آزادار تیری وڈی عزت ہے، ایک تنگ نظر تے کم ظرف لوگاں دے آنکھے نہ لگ، ماتم کریں دا پیئے کنا تے آواز آوی دا محرم دا نہیں ہوئے، ہولے ہولے سن دا پیوں میں حیا علی خیر العمل، پکی شاہ مردان تو ٹر کربلا دے ڈبیاں چ لگا باج دے، جو اے آواز سن کے حسین جنگ روکی آئی یا کوئی نہ جلوس چے تا ماتم روک چا، مجلس چے تا مجلس روک، وقت او نماز پڑھ کن کیوں نہ آکھاں جلے ڈاویں دی زہرین دی نماز پڑھ سے تیڑے ذہن دے وچ ایک خیال آسی جو ایک غریب سید ڈاڈا تس ہے، پیچھا کچھ صحابی موجود ہیں، کچھ صحابی اگا کھڑے ہیں جڑے تیر آندے پینو سینے تے گھندے، حسین نماز پڑھدا پے بسم اللہ بسم اللہ، ذہن کربلا لگا ویسی اتائی بیٹھے بیٹھے زواری ہے حسین ہو ویسی او جوانی مانے کوشش کیتی کر جو ماتم دے دوران اگر نماز دا ویلا آوے تے سجدے دے تمام کر، بس تسوں تھوڑی دیر صبر کرو میں پردے اپنی دھیاں بہناں اگا منت کرے نا، او میری دھیاں او میری بہناں دا محرم جلے شہادت سن لے سو، شام غریبہ دی مجلس سن کے گھر لگیاں ویسو، تواڈے ذہن دے وچ خیال ہو سی جو محرم مک گیا ہے، ایک واری کربلا لگیاں وجے آئے ایک پردہ دار ہے شام غریبہ، تو میں بسم اللہ کروں میں آداب محرم دسے نبیا، او اللہ تڑ زندگی کر او سادات مالک تواڈے گھر بسدے رکھے، او تن مالک بد نظر تو محفوظ رکھے، او میری بیٹیاں او میری بہنا اپنا ذہن کربلا لے وجائے، تسا تو مجلس سن کے گھر آ گئی ہو، کھانا نیاز ملی لنگر کھادا رے، او کربلا دے ٹبیاں تے ایک پردہ دار زینی چادر لتھی ہوئی ہے، اجرکم اللہ شرم و حیا دا سبق پڑھے دی آئی، او دے بال گھلے ہوئے کہ کریں دی بیٹھی ہے کربلا دی مٹی تے بہ کے تیمم کریں دی بھئی، اے عام مستور نہیں، او میری بیٹیاں میری بہنا تو سنا محرم شہادت علی اصغر بھی سنی، شہادت علی اکبر بھی سنی، شہادت مولا عباس بھی سنی، او تو سا صرف سن کے رو دیا رہی ہو، او علی دی دی خیمے دے درد دے دی رہی بنا گسر، بسم اللہ بسم اللہ، تو سا صرف سنی علی دی دی خیمے دے در تے ڈٹھی دے دی رہی ہے جو اکبر دی لاش کیڑی اوکھی چاہیے حسین، او دے دی ودی آئی دوے ہاتھ کمر تے رکھ کے آندا پیا الان ان کا سارا ظہری، او لوگو میری کمر ٹوٹ گئی ہے میرا غازی لہ گئے، علی اصغر نچایا علی دی دی خیمے دے در تے ڈٹھا، وقت اے بیراواں دی موت پتراں دی موت بھتریجاں دا غم سینے تے رکھ کے اس تو وڈا پہاڑ مسائب دا، جلے خیمہ چ چادر لتھی آئے اس کھلے ہوئے وار روندے ہوئے یتیم ویڑ کرے نیا مستورا کوئی آدھی آئی وار غربتا، اس عالم سارے درد سینے تے رکھ کے تیمم کریں دی بیٹھی، تیمم تو بعد پوری کائنات ڈٹھا، میں آدھا اللہ دے ملائکہ بھی ڈٹھے، جو کمال حوصلہ نو بھرا بھتریجے پوتر ساری دیوار تھکی ہوئی خیمہ دے در تے کھڑی رہی تریڈیاں دی تسی ایڈی حوصلے والی ہے، کھلے ہوئے وال روندے ہوئے یتیم ویڑ کرے دیا مزدوراں
ہر شے بھول کے آدھی کھڑی ہے میرا اللہ اج زینب دی بن چادر قبول میں بسم اللہ کرا میری دھیا میری بہنا میری بیٹیاں نہیں اپیل کرنی آئی جڑی کربلا لاشاں دے درمیان نماز قضا نہیں تھی ونڈیندی او علی دی دھی کوشش کرے محرم دا چن چڑھے تیرے اندر تبدیلی آوے گناہ معاف ہوئے عبادت تو دور ودے عبادت دے قریبا غلطیاں کیتی ودے تے اللہ تو معافی مانگ او کسے مومن نوں رنج کیتی ودے تے اودے در تے لگا ونج او ایک خیال کریں جلے محرم دا چن چڑھے لوگاں نوں اے نہ پتہ لگے اے محسوس نہ ہووے جو انہاں دا کوئی تہوار اے لوگاں نوں پتہ لگے انہاں دا کوئی نقصان ہو گئے چہرے اداس اے ہسن دیا محفلاں اے ختم ہوئے اے میلے ٹھیلے اے گپ شپ کوشش کر جو تیرے چہرے تے اداسی ہوے دیکھن والے نوں پتہ لگے جو ایندا کوئی نقصان ہو گئے نقصان کہندا ہوئے نقصان زہرا دا ہوئے اس واسطے نقصان برداشت کیتا جو میرے بابے دا دین بچ جائے میں بسم اللہ کر آزادار ہوں میرے بادشاہ حسین دے نے کبھی کسی آزادار دی توہین نہیں کی تھی تو اڑے پیران دی مٹی بھی شفا ہے اگر مقصد حسین سمجھوتا مقصد حسین سمجھوتا تو اڑے پیران دی مٹی تلے شفا دا محرم دا چیتے چڑھ کے اٹھتے نہیں گھوڑے تے نہیں ڈاچی تے چڑھ کے اچھا تاکہ لوگ میں ویکھ لے آدھا پہ لوگوں میں محمد دا بچڑا میں حکومت گھنن نہ آیا میں جاگیراں گھنن نہ آیا او جڑے حکومت لے راندے رلے انہاں دیاں بہناں تے دھیاں نہیں ہوندیاں میں امر بالمعروف واسطے آیا میں نانے دا دین دسا بنایا میں نہیں انل منکر دسا بنایا وقت فرمیندے پین خط چاچا کے او تیرا خط اے تو خط لکھے آئی خط لکھ کے میں کیوں مرین دے ہو سید آدھے میرا راہ چھوڑ دے ہو آدھے نہیں عمر صاحب تیر چاہے تیر چھوڑ کے کمینہ دے گواہ رہو جنگ دا آغاز میں کیتے اس ویلے آکھیا ہن دین نہیں بچدا جے تائیں میرا خون کربلا وچ نہ رلے بسم اللہ کرا مقصد کربلا دسن لگا مقصد کربلا ہی بقا اسلام اپنے آپ نو تلاش کر اپنے آپ اپنی تلاشی لے کیوں جو اپنی تلاشی تو آپ لے سکتے اپنے اندر تلاش کر جڑا کربلا تیرا ضربہ چلن دے بعد دین حسین میرے حوالے کیتا ہا وہ میرے کول موجود ہے یا کوئی نہ اے اپنی محرم تو پہلے تلاشی لویں اگر دین نظر آون دی اپنے اندر دو رکعت نماز شکرانہ پڑھے اگر نظر نہ آوی تو دو رکعت نماز توبہ پڑھ توبہ پڑھ کے آ اے ہور نو بخشاون والے لوگ ہیں اے جہنمیاں نو جنت دیواون والے لوگ ہیں بھیڑ تے بھرا دے حصے دنائی کربلا دا محرم بھرا دی کربلا ختم ڈاویں دی دیگر بھیڑ دے درد شروع دھرا دے درد سوکھے ہن بھیڑ دے درد اوکھے ہن میں پیغام دے چھوڑے دو جملے صرف مصائب دے سن لو سونی عبادت کیتی نے خدا قبول فرمائے اللہ کرے لفظ بھی تہن یاد رہے ویل جڑے میں جناب نو ہدیہ کیتے پکی والے میرے سادات قابل احترام میرے بزرگان میرے ویرو میرے بھائیو خیال کرے آئے محرم دے دین ہا
ٹبیاں دے درمیان بھیڑ دے بھیرا چاندر ڈٹھا اللہ جانے کس انداز وچ ڈٹھا ہو سنے اتنا ضرور آتا بھیرا دیا اکھاں وسیاں بھین بھیرا دو ڈٹھا وت حسین دے لب ہلے ہولے ہولے آواز آئیے انا للہ وانا الیہ راجعون ویروے خیر تہے سید آدھا جڑا ہے چاند ڈسدا پے اے ول حسین نہیں ویکھنا ایندی ڈاہ تاریخ میڈا خون تے کربلا دی مٹی رل کے خاک شفا بنا بنی ہے جڑی قیامت تک اسلام واسطے باعث شفا اے میرے لفظ دو محرم کربلا آیا بے جملے میں پہلے بھی پڑھ گیا بس دو چار جملے پڑھنے کربلا سیدادہ خیمے نیس لائے دو محرم ایویں سامان اٹھاتے رہ گئے سوار سوار آہن تے آپ ٹر پیا اسد قبیلے دے سردار والے پاسے کلہ نہیں غازی نالس قبیلے اسد دے سردار استقبال کیتا بطول دے چند آکھیا جو اے کربلا میں ویچ چھوڑ کربلا میں کو فروخت کر دے آدھے بطول دا بچڑے میں ہدیہ کرے نا سید آدھے نا میں خرید کرے سا دس تیرے علاقے دی زمین دی قیمت کتنی آدھے آقا 60,000 دینار سید فرمین دے عباس ہی کو 60,000 دینار چاہ دے جلے تاریر لکھی گئی کربلا دے غریب و تاریر واپس کر کے آدھے ہی کو اپنے کول رکھ تاریر دے بعد سید آدھے عباس جی آقا 60,000 دینار ہور دے جا ادھے مولا قیمت میں لے لئیے ہن پیسے کیوں دینے سید آدھے غربت جو ہوئی آج 2 محرم 8 دیاں بعد 10 محرم منت کرے نہ ڈاوی تو پہلے علاقہ چھوڑ بنے اتنی دور بنے جو میری غربت دی آواز تے کنا تے نہ آوے 11 محرم واپس آویں وقت کربلا دے جنگل کچھ لاشاں ہوسن 60,000 دینا تو لاشاں دفنا چھوڑے تو میں غریب تے میری اولاد دیا لاشاں سید رنے تے رو کے آدھے عباس جی آقا 60,000 دینار ہور دے جا پھر شرمندہ ہو کے آدھے اسد قبیلے دا سردار آقا کیوں دے نے سن سے سید آدھے جلے میں دفن ہو منجنے میں ڈی کمبر بڑھ منجنی ہے اتنا آسن میں ڈے زوار ترے دیوار آتنے یوں کو مہمان دکھا رہے ہیں کوئی دسا ہوئے تا پانی لے وے کوئی بھوکا ہوئے تا کھانا کھواوے جلے پیسے دے بیٹھے وقت مستوراں دے کول آئے آدھے مایا جڑیاں سنجنے دیوں جڑیاں نے سنجنے دیوں میری ماں زہرا ہے او میں بطول بچنا او منت کرے نا دا محرم جلے پانی بھر کے ولو او میدان دے وچ ایک پانی دا برتن میری لاش دے سر چھڑائے او میں غریب دا حسن ہوے سی او بسم اللہ وقت اٹھا ہے جتا چھوٹے بچے مٹی تے کھیل دے بیٹھے ہیں لب سمجھ آخری جملے نہیں سیدا دے او بچیو تو سا مٹی تے کھیل دے پے ہو میں دوش محمد تے کھیل دے رہی ہوں او میں منت کرے نا مت توڑے بزرگ ڈر منجن جوان نہ آویں توڑی ماما نو کوئی نہ آویں دے وے آج اتا کھیل دے پے ہو یاری دیدی گر او میدان اس کھیڑا ہے انہیں ایک ایک بوک مٹی دا بھر کے میری بیت سدا چا سیدا دے توڑی کھیل آویں سی میری کبر بھرویں سی او جوانا جلنا محرم دیدی گر آئی میر بھرا دے ہکے بار لوٹی پئی ہے بسم اللہ گرہ زندگی ہوئی وسدہ رہے دا محرم دیدی گر میر بھرا دے ہکے وقت جلوٹی پئی ہے
ਉਹ ਭੇਣ ਦੀ ਚਾਦਰ ਲੁੱਟੀ ਦੀ ਰਹੀ ਹੈ, ਪਿਰਾ ਦਾ ਲਿਬਾਸ ਲੁੱਟੀ ਦਾ ਹੈ, ਕੋਈ ਅਬਾਦਾ ਲੁੱਟੇਦਾ, ਕੋਈ ਅਬਾ ਲੁੱਟੇਦਾ, ਕੈ ਕਮੀਜ਼ ਲਾਈਏ, ਉਹ ਕੋਈ ਕਬਰ ਬੰਦ ਲੈ ਗਏ, ਇਤੋ ਭੇਣ ਦੇ ਕੋਈ ਦੁਰ ਲੁੱਟੇਦਾ, ਕੋਈ ਚਾਦਰ ਲਹੇਦਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਭੇਣ ਆਦੀ ਹੈ ਅਲਾਮਾਨ ਆਖਰੀ ਜੁਮਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਆਪਣੀ ਲਾਸ਼ਾਂ ਦਫਨਾ ਬੈਠੇ ਉਸ ਵੇਲੇ ਸਦਾ ਦਾਦੇ ਸਿਮਰਾ ਮੇਰੇ ਹੱਥ ਖੋਲ ਆਦੇ ਕਿਉਂ ਖੋਲਾ ਸਈਆ ਦਾਦੇ ਮੈਂ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਬਣਾਉਣੀ ਏ جوان پریشان رہ گئے سن یار محرم دے لے قافلہ ٹر گیا ہے کربلا تو ایک منزل دور گیا ہے سجادہ دے پھوپھی ابا اے قافلہ جانے تو جا آدھی ہے سجاد کنوے نے سیدہ دے اماں میں کربلا وینا او بچڑا کربلا کیا کرنے اماں میں جاندا سب قبیلے دے لوگ آئے ودین او گلے اللہ گواہ جلے امام کربلا پہنچا ہے اسد قبیلے دے لوگوں دی پگڑیاں کھلیاں ہوئی ہیں او گربان چا کائیں آدے وتے ہر مولا سر تا ہے کوئی نہ او ساکو کے پتا تیری میت گہری ہے سید سجاد آدے حوصلہ کرو اے میرا مولا چاچا ہے او اے میرا غریب بابا ہے وقت چاچے دے کول آئے آدھے چاچا آنکھ کھول او جلے تون لہ گئے او تیریا بھیڑا دیا چادر لہ گئی ہے او چاچا تیریا بھیڑا نو کلا چھوڑ شیع علم اللہ دین ظلم ایم انکلمی انکلمون اللہم تقبل منا بے حق زہرہ و آبیہ و بعلہ و بنیہ مالک بے نیاز قبول فرما بے حق سیدہ زہرا عزاداری قبول فرما ایام عزائج محبت اضافہ فرما آل محمد دے غم ادب احترام عقیدت نال مناون دی توفیق عطا فرما مقصد کربلا سمجھن دی توفیق عطا فرما کربلا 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 ساڈے واسطے صراط مستقیم ہے کربلا سمجھن دی توفیق عطا فرما میرے اللہ کربلا سمجھ آ گئی دین سمجھ آ ویسی کریم اللہ مومنین نو اتفاق عطا فرما بانیان دے مقاصد پورے فرما انہاں دے مرحوم محمد خان صاحب دی مغفرت فرما حاضرین دی مغفرت فرما میرے مالک ساڈیاں دعائیں مستجاب فرما امام عادل علیہ السلام دے ظہور شاہدین فرما بحق زہرا و ابیہا و بعلہا و بعلہا